فاينلي ملن تو سا گئے گھر گھر آ گئے تے چلے میں گیا چھت بجاؤں اینڈ کیتیا تے کشتی میں لڑیا جے تے تو کشتی تے اگے میں دعا کرے اون جھاڑ بڑیا کرن دوڑی کاما دیکھنا موسم بڑا کھڑے خراب استاد ملا دے رہے رہے پے تے تو ونی سویرے سویرے کا کل شام کو ونی کل شام کو بھائی کشتی لڑ تے دیتی ونی دیکھو کچھ ٹکرے نہ ونیا بیا کیوں گا یار استاد دے گھر رہن دی شرم سیدا تے اگر رہ بھی ہم نہ کل جے کل کشتی لڑتا کشتی کر گا کل جے کل کشتی لڑسوں تے اونوں دی شام دی کہ سن بات ہارے میرے حق کے دعا کرے رہ بھی ہم نہ کل کشتی لڑتا کرے راستہ میں کے سن اتے ویڈیو کرنا ہے ویڈیو تو چنگی لگے چینل سبسکرائب دے ویڈیو کر دے ویڈیو کر دے بائے